محبوب پہ قربان رہے۔ ہر قسم دی حمد و ثنا تعریفاں بڑھائیاں کبریائیاں اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات مقدس واسطے، جیڑی ذات تمام جہاناں دی خالق ہے، مالک ہے، تمام جہاناں نو روزی دین والی، بیماراں نو شفا دین والی، بے اولاداں نو اولاد دین والی، او ہوئی ذات سچی بادشاہ، سچا داتا اور گنج بخش رنج بخش فقط اللہ جل شانہ دی ذات باری تعالی ہے۔ درود و سلام بے حد و حساب انگنت اور لا تعداد امام الانبیاء خیر الورا شمس الضحیٰ والی بطحا امام اعظم رسول مکرم نبی معظم رحمت دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے، جس ذات نو اللہ جل شانہ نے تمام جہاناں واسطے رحمت بنا کے دنیا تے مبعوث فرمایا۔ میرے محترم بزرگوں، دوستوں، ساتھیوں، احترامہ دے لائق میری معززات، مکرمات، روحانی اسلامی پردہ نشین ماؤں اور بہنوں، آج دے اس عظیم الشان خطبہ جمعۃ المبارک دے اندر جس بات نو تواڈے سامنے میں بیان کرن دا ارادہ رکھنا وا، اس بات دا، اس بیان دا موضوع ہے رحمت الہی، اللہ جل شانہ دی رحمت۔ ایدہ انشاءاللہ الرحمن اللہ دی توفیق دے نال تذکرہ کریں گے۔ اللہ کو دعا ہے کہ اللہ مینوں اور توانوں سن کے، سنا کے، سمجھ کے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اور اس دعا تو میں اپنی گفتگو دا آغاز کراں گا کہ اللہ میرے سمیت توانوں سبنا نو اپنی خصوصی رحمت نال نوازے۔ سب کہہ دیو آمین۔ رحمت الہی یعنی اللہ دی رحمت، ایدہ مانا اللہ دی محبت، اللہ دی شفقت، اللہ دی مہربانی، اللہ دی رضا، اللہ دی خوشنودی۔ تو میرے بھائیوں، اللہ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، ایک مقام تے اللہ نے فرمایا کہ میں اپنے بندیاں وچوں جنوں چاہواں اپنی رحمت دے نال خاص کر دینا، جنہاں نو میں پسند کراں، اور اپنے بندیاں وچوں جنہاں دا میں انتخاب کر لواں، چن لواں،
اپنی رحمت واسطے انہاں تے پھر میں اپنی خاص رحمت دا نزول فرمانا. اور قرآن پاک دا مقام ذرا سماعت فرمانا. اللہ جل شانہ نے ارشاد فرمایا واللہ یختص برحمتہ من یشاء، اور میرا اللہ خاص کر دے چن لیندے مخصوص کر لیندے جنوں چاہے اللہ اپنی رحمت دے نال خاص کر لیندے. واللہ یختص برحمتہ من یشاء. تو ایک اور مقام تے اللہ جل شانہ نے ایتھے اپنی رحمت نو خاص کیتا ہے، دوسرے مقام تے اللہ نے اپنی رحمت نو عام کر چھڑیا. اور او مقام سماعت فرماؤ. میرے اللہ نے دوسری جگہ تے ارشاد فرمایا 24واں پارہ. اللہ فرماتے نے قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا. اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، تساں اعلان فرما دے وہ میرے بندیاں دے اندر اعلان کر دے وہ یا عبادی الذین اسرفوا علی انفسہم، اے میرے بندو جنہاں نے اپنی جاناں تے ظلم کیتا ہے. اللہ فرماتے نے پریشان نہ ہویا جے، لا تقنطوا من رحمت اللہ. میرے بندیو میری رحمت نا امید نہ ہویا جے، میری رحمت مایوس نہ ہویا جے. میرے اللہ نے فرمایا لا تقنطوا من رحمت اللہ. کسی نے میری رحمت مایوس نہیں ہونا، کیونکہ اللہ انیا رحمتاں والا ہے. ان اللہ یغفر الذنوب جمیعا. او اللہ چاہے تے تواڈے سارے گناہ معاف کر سکدا ہے. میرے اللہ دی رحمت ہو گئی. میرا اللہ فرماتا ہے تیری زندگی دے سارے گناہ تے غلطیاں میں معاف کر سکنا وا. اگر اللہ دی رحمت امید ہوئی میرے بھائیوں، میرے دوستوں، میرے بزرگوں، اے جدو قرآن پاک دا مقام اتریا سی نا، نازل ہویا سی، این دے شان نزول دو طرح دے تفسیران دے اندر آندے نے. ایک مرتبہ مکے دے کافی سارے لوگ جمع ہو کے میرے آقا دے کول آئے، آ کے کہندے نے کہ اگر اسی کلمہ پڑھ لئیے مسلمان ہو جائیے، ساڑھے نامہ اعمال چ گناہ بڑے نے. کسے نے کہا کہ میں شراباں پیتیاں نے، میں چوریاں کیتیاں نے، کوئی کہندا میں ڈکیٹیاں کردا رہا، قافلے لٹدا رہا، کوئی کہندا میں لوگاں دا مال کھاندا رہا، کوئی کہندا میں برائیاں کردا رہا، زنا کردا رہا، میرے نامہ اعمال دے اندر برائیاں نے. کوئی کہندا میرے نامہ اعمال دے اندر شرک موجود ہے، میں شرک کردا رہا. اگر میں کلمہ پڑھ لواں تے کیا میرے گناہ معاف ہو جان گے؟ اس وقت اللہ نے جبریل نو قرآن دے کے اپنے محبوب پیغمبر تے نازل فرمایا
کہ اے میرے محبوب پیغمبر انہاں نوں دس دے وہ یا عبادی الذین اسرفوا علی انفسہم، او میرے بندو اپنی جاناں تے ظلم کرنے والو، اپنی جاناں تے ظلم کرنے والو، گناہ کرنے والو، لا تقنطوا من رحمت اللہ، اللہ دی رحمتوں نہ امید نہ ہوو، اللہ دی رحمتوں مایوس نہ ہوو، ان اللہ یغفر الذنوب جمیعا، میرا اللہ سارے گناہ معاف کر دے گا۔ جیڑا بندہ کلمہ پڑھ لیندا ہے اللہ اوندا نامہ اعمال وچوں سارے گناہاں نوں معاف کر چھڑدا ہے۔ اللہ نے اپنی رحمت دا عام اعلان فرما چھڑیا۔ اور دوسرا شان نزول وے میرے آقا دا ایک سکا چاچا سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ، انہوں میدان احد دے اندر شہید کرن والا وحشی، جدوں اسلام دا پتہ چلیا فتح مکہ دے موقع دے، اللہ نے سینے دے اندر اسلام دا نور پیدا کیتا، میرے آقا دے کول آیا کلمہ پڑھن لگیا، مگر انہوں اپنا گناہ یاد ہے کہ میں شیر خدا آقا دا سکا چاچا سردار سیدنا امیر حمزہ رضی اللہ تعالی عنہ شہید کیتا ہویا ہے، اگر میں کلمہ پڑھ لواں کیا میرا گناہ معاف ہو جائے دا؟ اس موقع تے میرے اللہ نے قرآن نازل فرمایا، او میرے سونے محبوب پیغمبر جی دس دے وہ جننے بھی تو ظلم کر لینے اپنی جان تے، جننے بھی تو پاپ کر لینے، جننے بھی تو گناہ کیتے نے، جدو کلمہ پڑھے گا تیرے نامہ اعمال وچوں میں سارے گناہ معاف کر دیواں گا۔ اللہ دیکھو کڈا رحیم تے کریم ہے۔ میرے بھائیو اے رحمت دیاں دعاواں، اللہ دی رحمت دے سوال اللہ دے نبی کر دے آئے، سارے نبیاں نے اللہ کولوں اللہ دی رحمت نو منگیا ہے کہ اللہ سانو رحمت عطا کر دے۔ دیکھ سارے آدم دا باپ، آدمیت دا باپ سیدنا آدم پیغمبر علیہ السلام، اے بھی اللہ دے دربار دے اندر سوال کس بات دا کردہ ہے؟ جنوں اللہ نے اپنے ہتھاں دے نال بنایا ہے، جدی تخلیق میرے اللہ نے اپنے پیارے خدائی ہتھاں دے نال فرمائی ہے، اللہ دے دربار دے اندر دعا پہ کر دینے، کہندے نے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا دعا کر دے پہنے کہ اے میرے مالکا سا اپنی جان تے ظلم کر لیا ہے، اگر تو سانو معاف نہ کیتا تے رحم نہ کیتا، اپنی رحمت نال نہ نوازیا، لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ، پھر اسی خسارے والے کاٹے والے لوگاں وچوں ہو جانا ہے۔ رحمت دی دعا کی تھی تے آدم ثانی سیدنا نوح علیہ السلام، اللہ نے اودا تذکرہ بھی قرآن پاک دے اندر فرمایا۔ ایک جگہ تے انہاں بھی اپنی دعاواں دے اندر رحمت دا سوال کر رہے ہیں، وَإِلَّا تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا، اے میرے اللہ اگر تو سانو معاف نہ کیتا، اگر ساڑھے تے رحم نہ کیتا، اَكُمْ مِنَ الْخَاسِرِينَ، پھر سمجھو اگر تیری رحمت نہ ملی تے میرے مالکا پھر اسی کاٹے والے لوگاں بچو ہو جانا ہے۔ وہ میرے دوستو بڑے بڑے نبیان نے اللہ دے کولو رحمت سوال کیتے نے، سیدنا یوسف پیغمبر دی دعا بھی موجود ہے، اپنے بھائیاں دے بارے دعا کر دینے، لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین،
ویرو تسی اللہ کو بخشش منگو، اللہ بڑیاں رحمتاں والا ہے، اللہ بڑیاں بخششاں والا ہے، رحم کرن والا ہے۔ اللہ کو دعا منگو تے معافیاں منگو۔ تو میرے بھائیو ایک نبی ہے جنہوں اللہ نے ساری کائنات بادشاہیاں عطا کیتیاں، ساری کائنات دا بادشاہ، ہواواں تے فضاواں تے بھی او دا آرڈر چل رہا، حکم چل رہا۔ او دا نام ہے سیدنا سلیمان پیغمبر۔ وہ اللہ کو کی دعا کر دینے کہندے نے رب اوزعنی ان اشکر نعمتک اللتی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاہ وادخلنی برحمتک فی عبادک الصالحین۔ کہندے نے اللہ تو میرے تے بڑی رحمتاں کیتیاں نے، بڑے فضل کیتے نے، اللہ تو مینوں ہواواں بھی میرے ماتحت کر چھڑیاں نے، بادل بھی میرے ماتحت کر چھڑے نے، جنات بھی اللہ تو مینوں اختیار دے چھڑیا ہے۔ میرے مالکا میں دعا کرنا وا اللہ تو مینوں اپنی رحمتاں دے اندر شامل فرما لے۔ نبی بھی دعا کر، اور جدوں پھر کائنات دے امام پیغمبر دی واری آئی، تیرے تے میرے محبوب پیغمبر دی واری آئی، تے اللہ فرما رہے نے میرے محبوبہ کیویں دعا کر، او میرے سونے محبوب پیغمبر جی، سارے نبیاں دے امام پیغمبر جی، حسن و حسین دے نانا پیغمبر جی، زہرا دے بابا پیغمبر جی، سیدنا صدیق اکبر دے پیارے پیغمبر تے نبی جی، فرمایا تو دعا اس طرح کر، وَقُرْ رَبِّ اغْفِرْ وَارْحَمْ وَأَنْتَ خَيْرُ الرَّاحِمِينَ۔ دعا کر میرے مالکا، او میرے پروردگارا سانو معاف کر دے اور ساڑے تے رحم فرما، ساڑے تے رحم فرما۔ میرے بھائیو اللہ کو ہر وقت دعا منگنی چاہیے دیئے۔ اللہ دی رحمت اگر شامل حال نہیں ہے نا تو پھر سمجھو بندہ کسے کام دا ہی نہیں۔ ہر کام اللہ دی رحمت نال ہوتا ہے۔ بندہ یہ نہ سمجھے کہ شاید میرے بڑے کمال نے، اے میری ہی ساریاں محنتاں نے، نہیں، میرا اللہ چاہوے تے او کچھ ہوندا ہے جو میرا اللہ چاہوے۔ میرے بھائیوں، میرے دوستو، کسے صاحب دل نے اللہ کو ایویں تے دعا کیتی ہے، اگر اللہ دی رحمت کسے بندے دے شامل حال ہو گئی نا تے سمجھ لو بندہ دنیا تے بھی کامیاب ہے تے آخرت بھی کامیاب۔ اللہ دی رحمت تے بندہ ہر وقت آسانو چاہیے اللہ کو رحمت دا سوال کرنا، کیونکہ میرے اللہ رحمتاں والا۔ حدیث دے اندر آندا ہے کہ جدو اللہ نے کائنات نو تخلیق فرمایا، ساری کائنات میرے اللہ نے بنائی ہے، زمین نو بنایا، آسمان نو بنایا، چند سورج روشن فرمائے نے، اللہ نے ساری کائنات نو تخلیق فرمایا ہے۔ او میرے بھائیو توجہ نہ سننا، میرے اللہ نے اپنی رحمت دے 100 حصے بنائے نے۔ اللہ نے اپنی رحمت نو 100 حصیاں دے اندر تقسیم فرمایا۔ بڑی بات سنن والی ہے میرے بھائی، پھر اللہ دی رحمت سمجھ آئے گی۔ میرے آقا فرما دے نے اللہ نے 100 حصیاں دے اندر اپنی رحمت نو تقسیم فرمایا۔ 100 حصیاں دے وچوں صرف ایک حصہ میرے اللہ نے ساری کائنات تے تقسیم کر چھڑے ہیں۔ 100 رحمت دے حصیاں وچوں صرف ایک حصہ اللہ نے ساری کائنات تقسیم کیتا۔ آج دیکھ لو
اگر والدین اولاد نال محبت کرتے نے اے میرے اللہ دی رحمت ہے، ماں اگر بچے نال پیار کر دی اللہ دی رحمت ہے، باپ اولاد دے نال پیار کردا ہے اللہ دی رحمت ہے، سارا دن کمائیاں کردا ہے اولاد واسطے، اپنے دیس دے اندر پردیس دے اندر ایک کمائیاں کردا ہے اولاد واسطے، او میرے بھائیو اللہ دی رحمت ہے۔ آج پائیاں پائیاں دے اندر پیار ہے تے اللہ دی رحمت ہے، اگر برادری دے نال محبت ہے تے اللہ دی رحمت ہے، اگر نمازیاں دا آپس دے اندر پیار ہے تے اللہ دی رحمت ہے۔ او میرے دوستو مسلمان دا پرائے تے اللہ دی رحمت ہے، کائنات دے سارے جاندار چیزاں دا آپس دے اندر پیار ہے تے اللہ دی رحمت ہے۔ ایتھے جاندار جانور بھی اپنی اولاداں نال پیار کر دینے تے اللہ دی رحمت ہے۔ ایک حصہ اللہ دی رحمت ہے، اللہ نے ایک حصہ دنیا تے تقسیم کر چھڑے ہے، ایک حصے دے اندر پیار کنے نے، ایک حصے دے اندر محبتاں کنیاں نے، ایک حصے دے اندر احساس کنا ہے، ایک حصے دے اندر ایک دوسرے دے نال لگاؤ کنا ہے۔ میرے اللہ نے وعدہ فرمایا ہے اے میرے محبوب پیغمبر جی، ایک کاٹ 100 حصے 99 حصے رحمت دے میرے کول نے، ایک قیامت والے دن میں اپنے پیاریاں تے نشاور کر دینے نے۔ پھر کو سبحان اللہ، 99 حصے اللہ نے اپنے کول رکھے نے، اور اللہ نے فرمائے 99 سے قیامت والے دن میں اپنے پیاریاں تے، میں اپنے یاراں تے، میں اپنے دوستاں تے، اللہ فرما دینے 99 حصے میں انہاں دے نشاور کر دینا۔ تے پھر سانو اللہ کو دعا منگنی چاہیے دی، اللہ تو انیاں رحمتاں والا ہے، انیاں رحمتاں والا تے ربا ساڑھے تے بھی کوئی رحمت دا قطرہ نازل فرما دے۔ رحمت دا دریا الہی تے ہر دم وگدائے تیرا، رحمت دا دریا الہی تے ہر دم وگدائے تیرا، جے ایک قطرہ بخشے سانو تے کچھ کٹ نہیں ہوندا تیرا۔ اللہ دا تا رحمت دا دریا وگ رہا ہے نا، تے اللہ دی رحمت ہی ہے۔ میرے بھائیو اللہ کو دعا کرنی چاہیے، اے میرے مالکا تیری رحمت ہوئے گی اسی دنیا تے عزت پاواں گے، تیری رحمت ہوئے گی اسی دنیا تے کامیاب ہوواں گے، تیری رحمت ہوئے گی قیامت والے دن نو کامیابیاں ملنیاں نے، کیونکہ میرے پیارے پیغمبر نے ارشاد فرمایا ہے، اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اس حدیث دی راویہ نے فرما دیا نے، میرے سرتاج نے فرمایا جدو قیامت والا میدان سج جانا ہے، اللہ نے اگر کسے نو جنت عطا کی تے اللہ فرماوے گا میری رحمت نال جنت ملے گی۔ اللہ دی رحمت نال ایک بندہ اتھے ایسا آئے گا جن دی زندگی دے اندر کدی گناہ ہویا ہی نہیں، ان دی زندگی دے اندر کدی گناہ ہویا ہی نہیں۔ میرے آقا نے فرمایا کہ 500 سال بنی اسرائیل دے اندر وہ بابا اللہ دے دربار چاہے دا ان دی زندگی کدی گناہ انہیں کیتا ہی، اور اللہ نو کہے گا اللہ میریاں تے نیکیاں ہی انیاں زیادہ نے، اللہ فرمائے دا تیرا کی خیال ہے، تو اپنی نیکیاں دی بنیاد جنت جا سکنا؟ وہ کہے ہاں اللہ بالکل ساڑھے کل نیکیاں ہی انیاں نے ہون نیکیاں دی بنیاد میں جنت جا سکنا۔ اللہ فرمایا دا اچھا، اللہ فرمایا گئے میرے بندے نو سامنے کھڑا کرو اور ترازو لے آیا جائے گا، اللہ فرمایا دے اندی آنکھ دا ایک ڈیلا کڑ کے نا
ترازو دے ایک پلڑے دے اندر پا دیتا جائے اور دوسرا جیڑا پلڑا ہے او دے اندر ایندی 500 سال دیاں عبادتاں پا دے. میرے پیارے پیغمبر نے فرمایا ہے جدوں اے دے سامنے ترازو پیش کیتا گیا، اے جڑا اپنے نیکیاں تے گمان کردہ ہے، فخر کردہ ہے میں اپنیاں نیکیاں تے جنت جا سکنا وا، اپنیاں نمازاں تے جنت جا سکنا وا، میں دنیا تے گناہ کوئی نہیں کیتا، حرام نہیں کھادا، جھوٹ نہیں بولیا، فراڈ نہیں کیتا، چوریاں نہیں کیتیاں، ڈکیٹیاں، زنا تے قتل نہیں کیتے نے، میں ساری زندگی عبادتاں دے اندر گزار چھڈیے. مولا مینوں تیری رحمت دی ضرورت نہیں ہے، میں تیری بغیر رحمتوں اپنی نیکیاں دی بنیاد تے جنت جا سکنا وا. اللہ کہے گا میرے فرشتے دے سامنے ترازو چکو دے سی. میرے آقا نے فرمایا آنکھ والی نعمت اتنی بڑی ہوئے گی، آنکھ دا ڈیلا ایک سائیڈ دے ہوئے گا، ترازو دے ایک پلڑے دے اندر پا دیتا جائے گا اور دوسرے پلڑے دے اندر ایندیاں 500 سال دیاں عبادتاں پا دیتیاں جان گیا. جدوں ترازو اٹھایا جانا ہے ایندیاں 500 سال دیاں عبادتاں ڈیلے دے مقابلے تے ہلکیاں پہ جان گیا. اتنا بڑا اللہ دا کرم اور اللہ دا فضل، ایک آنکھ دا ڈیل. اللہ فرمائے گا میرے بندے تو کہنا تیری رحمت دی لوڑ نہیں ہے، تیریاں 500 سال دیاں عبادتاں ساڑی ایک نعمت دا مول نہیں دے سکدیاں، ساڑی ایک نعمت دی قیمت ادا نہیں کر سکدیاں. باقی تیرے جسم دے اندر کنیاں میریاں نعمتاں تے فضل نے، تو ساری زندگی تو 1000 سال بھی عبادتاں کردہ رہیں گا، 1000 سال بھی عبادتاں کریں میریاں نعمتاں دا مول نہیں دے سکدا. ایک ڈیلے دی قیمت نہیں تے تمہیں میری رحمت نال ہی جنت جائیں گا. بندہ کہے گا اللہ تو بالکل تسی سچ کہہ رہے جے. میرے بھائیو او کملے لوگ نے جیڑے 5 وقت دی عبادت کر کے کمن کے اسی جنتی ہو گئے ہیں. او میرے بھائیو 5 وقت دی نماز پڑھنا ہے تے رب کے دعا کیتے کر. او میرے مال کا میرے اندر تا ہمت نہیں سی، نماز پڑھن دی بھی اللہ توفیق تو عطا فرمائیے، اللہ تہجد پڑھن دی بھی توفیق تو عطا فرمائیے، اللہ قرآن دیاں تلاوتاں کرن دی بھی توفیقاں تو عطا فرمائیاں نے. اگر میرے مال کا تو زبان نہ دیندہ تے میں قرآن کی میں پڑھ دا، اگر تو اکھاں نہ دیندہ میں قرآن کی میں ویکھدا، اگر اللہ تو پیر نہ دیندہ تیرے کار چل کے کی میں آندہ. میرے مال کا ساریاں تیریاں توفیقاں نے، میں اگر عبادت کیتی ہے تے میرے مال کا قبول فرما کے اپنی رحمت عطا فرما. اللہ نے قرآن پاک دے اندر فرمایا لوگوں میری رحمت تو بڑی کوئی چیز نہیں ہے، وسعت رحمتی علی کل شیء. اللہ فرماتے نے میری رحمت جیڑی ہر چیز تے وسیع ہے، میرے اللہ نے فرما چھڑیا ہے وَرَحْمَتِي وَسِعَتْ كُلَّ شَيْءٍ. اللہ فرماتے نے زمین و آسمان تو اس ساریاں چیزاں تو فرمایا میری رحمت وسیع ہے. ایڈیاں رحمتاں والا مولا. اے رحمت میرے بھائیو ایک بندے دی زندگی دی انہیں کایا پلٹ دیتی سی. کہندے نے نا سیدنا موسیٰ علیہ السلام نے اللہ کو دعا کی تھی اللہ تیرا سب تو برا بندہ جیڑا ہے نا میں او دے نال ملاقات کرنا چاہنا، جیڑا تہاڈی نظر اندر سب تو برا. اللہ نے فرمایا میرے موسیٰ فلاں بستی دے اندر چلے جاؤ، اس بستی دے وچوں جڑا سب تو صبح نکلے گا اے کوئی بندہ ہے جڑا میری نظر دے اندر سب تو برا ہے. سیدنا موسیٰ پیغمبر اس بستی دے جا کر کے دروازے تے رستے تے بیٹھ گئے.
جدو صبح دا ویلا ہویا ایک بندہ نکلیا بستی دے وچوں جن نے اپنے موڈے تے کہاڑا رکھیا ہے اور انگلی دنال چھوٹا جا بچہ لگا ہے. ایک جدو اپنی بستی دے وچوں نکلیا تے سیدنا موسیٰ وے کر کے کہندے نے کملے آؤ تینو کی پتا تیرے تے رب کنا ناراض ہے، تیرے تے رب کنا غصے وے، میرا اللہ تیرے نال نفرت کنا کردا ہے. دل دے اندر او دے بارے سوچیا تے چلے گئے اور پھر اللہ کو دعا کر دیتی میرے مالکا میں او بندہ وینا چاہنا جیڑا میرے تو بعد تانوں سب تو پیارا لگدا ہے، جیڑا تہاڈی نظر دے اندر بڑا محبوب ہے. میرے اللہ نے فرمایا میرے موسیٰ اسے رستے تے جا کے بیٹھ جاؤ جیڑا شام نو سب تو آخر دے اندر آوے گا، او بندہ میں نو بڑا پیارا لگدا ہے، او بندہ میں نو بڑا محبوب لگدا ہے، اس بندے دے نال میں نو بڑا پیار ہے. سیدنا موسیٰ پیغمبر اللہ دے دسے اس رستے اور اس جگہ تے جا کر کے بیٹھ گئے، اسے بستی دے اس جگہ تے جا کر کے بیٹھ گئے. لوگ آندے گئے گھراں دے اندر داخل ہوندے گئے. جدو شام دا ویلا ہویا ہے تے سیدنا موسیٰ کی ویکھ دے نے جڑا سب تو آخر تے آن والا بندہ ہے او کوئی بندہ ہے جڑا بستی دے وچوں سب تو پہلا نکلیا سی. تے سیدنا موسیٰ پیغمبر پریشان تے ہوئے، حیران ہوئے، اللہ اے تو کوئی بندہ ہے جدے بارے تساں اپنی نفرت دا اظہار فرمایا سی. اللہ مسئلہ کی اللہ نے فرمایا میرے موسیٰ تینو کی پتہ ہے میرے بندے نے میرے نال صلح فرما لئیے. کیویں صلح فرمائیے اے مالکا میں نو دسو تے صحیح صلح کیویں ہو گئی ہے. اللہ نے فرمایا میرے موسیٰ سن آ جیڑا چھوٹا جا بچہ دے نال نال جا رہا سی اس بچے نے رستے دے اندر سوال کیتا ہے میرے ابا جی جس جنگل دی طرف اسی جا رہے ہیں اے جنگل دیکھو کنا بڑا ہے. باپ کہندا ہاں میرے بیٹے بہت بڑا جنگل ہے. بچہ کہندا ابا جی میں نو دسو کیا اس جنگل تو بھی اللہ دی کوئی بڑی چیز ہے وے. بچے دے سوال بچے دا کر دے نا سوال ایویں کر دے جاندے نے. بچے نے سوال کیتا باپ کہندا ہاں میرے بچے او میرے بیٹیا اس جنگل تو بھی بڑی اللہ دی زمین ہے. فرمایا کہ اس زمین تو بھی اگر کوئی اللہ دی بڑی مخلوق ہے تو میرے ابا جی دسو. باپ سن کے کہندا میرے بیٹیا اس زمین تو بڑا اللہ دا آسمان ہے. اللہ دا آسمان بڑا وسیع. بچہ سن کے کہندا اچھا ابو یعنی آسمان اتنا بڑا ہے. تے ابا جی بچیاں دی عادت ہوندی سوال کرتے جانا آسمانہ تو بھی کوئی بڑی چیز ہے وے. باپ کہندا ہاں میرے بیٹیا آسمانہ تو بڑی اللہ دی کرسی موجود ہے جڑے 7 زمینہ تے 7 آسمانہ تو بڑی ہے. کہندا بچہ کہندا ابا جی اتنی بڑی کرسی اللہ دی کیا اللہ دی کرسی تو بھی بڑی کوئی چیز ہے کہ نہیں. باپ دیاں اکھاں وچ آنسو آ گئے. باپ کہندا میرے بیٹیا میں تینوں کی دساں اللہ دی کرسی اللہ دی زمین و آسمان تو اگر کوئی بڑی چیز ہے تے تیرے اس باپ دے گناہ موجود نے تیرے اس باپ دیاں غلطیاں موجود نے کوتاہیاں موجود نے. بیٹے نے پھر سوال کر چھڑے ہے. بیٹا کہندا ابا جی تواڈے گناہاں تو بھی کوئی بڑی چیز ہے کہ نہیں. باپ کہندا ہاں میرے بیٹیا تیرے باپ دے گناہاں تو اگر کوئی بڑی چیز ہے تے او اللہ دی رحمت ہے. او اللہ دی رحمت موجود ہے. میرے اللہ نے اتنا اعتراف کرن دینا آلی اللہ نے اپنے بندے دے سارے گناہ ہی معاف کر چھڑے نے. سارے گناہ ہی اللہ نے معاف کر چھڑے. بندہ اللہ کے دعا کرے نا اللہ
میرے آقا علیہ الصلوۃ والسلام سے نبی دے اندر داخل ہوئے، ایک بندہ نکرے ہو کے نا دعا پیا کرے، اور دعا کیویں کردا پیا؟ کہندا اللہم انی اسألک انت اللہ، اے میرے مالکا میں تیرے کول منگدا کیوں پیا واں، اے میرے اللہ میں تیرے کول سوال کیوں کردا پیا واں، اے میرے مالکا میں تیرے کے روندا کیوں واں، کیونکہ تو میرا اللہ ہے، تو میرا اللہ ہے میرے مالکا، تو میرا مولا ہے، تو میرا خالق مالک ہے۔ اللہ دے دربار دے اندر دعاواں کردا جا رہا ہے۔ میرے آقا نے فرمایا میرے صحابیہ آپ بندہ جویں دعا پیا کردا ہے، میں نے اس مالک دی قسم ہے جدے قبضہ اختیار دے اندر میری جان ہے، جو منگے گا اللہ عطا کرے گا، جو منگے اللہ انہوں عطا کرے گا۔ میرے بھائیو اسی بھی کدی سوچئے، کدی رب دے دربار چ بیٹھ کے دعاواں منگیے، آپاں نوں تاں اے فکر ہی کوئی نہیں نا، اور اینے قیمتی وقت اسی ضائع کر رہے ہیں۔ جمعے دا وقت کتنا قیمتی ہوندا ہے، اللہ جمعے والے دن ایک ایسی گھڑی ہوندی ہے جن دے اندر میرے آقا نے فرمایا بندہ جو منگدا ہے رب او دی دعا نو رد نہیں فرمایا کرنا، اثر تو لے کے مغرب دا ٹائم، اور بعد نزدیک ہے کہ پہلی اذان تو لے کے جمعے دے سلام تک، اور بعد نزدیک ہے جدو اذان ہوندی ہے نا اوندے تو لے کے امام دے خطبہ شروع کرتا، اور بعد نزدیک ہے پہلا خطبہ ختم ہوتا ہے جدو امام بیٹھتا ہے، اور اندے بیٹھن تک جدو دوسرا خطبہ شروع نہیں کرتا۔ اس دورانیے دے اندر بھی ایک قبولیت دا ٹائم ہے، اللہ کو جو منگو اللہ رد نہیں فرماتا۔ کنے قبولیت دے ٹائم ہوندے نے اسی ضائع کر بیٹھنے ہاں۔ تو میرے بھائیوں، میرے دوستوں، میرے بزرگوں، اللہ نے وعدہ فرمایا انہاں لوگاں دے نال جڑے چاندے کمل کر لین، اللہ فرماندے انہاں تے میری رحمت دا نزول ہوتا ہے۔ ادھر سن لو، میں اپنی بات نو ختم کراں۔ اللہ نے فرمایا وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا اللَّهَ وَرَسُولَهُ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اللہ فرماندے نے جڑا بندہ نمازاں نو قائم کردا ہے، زکاتاں ادا کردا ہے، وَأَطِيعُوا الرَّسُولَ، اور میرے نبی دی فرما برداری کردا ہے، لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، ایسے لوگاں تے اللہ رحمتاں نازل فرما چھڑدا ہے۔ اور دوسری جگہ تے میرے اللہ نے فرمایا لولا تستغفرون اللہ لعلکم ترحمون، جیڑا بندہ کہندا استغفر اللہ استغفر اللہ، اللہ مینوں معاف کر دے، اللہ مینوں معاف کر دے، میرا اللہ فرماتا قرآن دے اندر فرمایا جیڑا بندہ استغفار کرے گا او میریاں رحمتاں دا حقدار بن جائے گا۔ اور اسی طرح میرے اللہ نے تیسرے نمبر تے فرمایا وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، جدو قرآن پڑھیا جائے، قرآن دا بیان کیتا جائے، اس وقت خاموشی دے نال غور دے نال سنو۔ جیڑا بندہ غور دے نال قرآن سندا ہے، قرآن غور دے نال سندا ہے، گلاں نہیں کردا، میرے اللہ نے فرمایا ایسے بندے میری رحمت حقدار بن جاندے نے۔ اور اسی طرح ہی میرے آقا نے فرمایا من صلی علی واحدہ، جیڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھدا ہے، جیڑا بندہ میرے تے ایک مرتبہ درود پڑھدا ہے، رب او دے تے 10 رحمتاں دا نزول فرماندا ہے۔ جیڑا بندہ ایک مرتبہ درود پڑھے، کنے بڑے بڑے وظیفے اور اسی اپنے وقت دے اندر ضائع کر دینے ہاں۔ میرے بھائیوں، میرے دوستوں، میرے بزرگوں، اللہ کو دعا ہے کہ اللہ سانو صحیح معنیاں دے اندر سچا اور پکا مسلمان بنائے اور ان چیزاں تے عمل کرنی توفیق عطا فرمائے تاکہ اسی اللہ دی رحمت دے حقدار بن جائیے۔ اللہ نے سانو اتنی عظمت عطا فرمائی کہ انسان بنایا اور انساناں دے وچوں مسلمان بنایا،
اور مسلمان بھی اپنے محبوب پیغمبر دی امت وچوں بنائے سانو آخری اپنا نبی عطا فرما چھڑیا تے سانو ہر وقت اللہ دے دربار چے دعا کرنی چاہی دیئے کیڑی دعا ہے میرے دوستو سنو شاہ نے بڑے انداز دے نال فرمایا اپنی در تے چورا چکائی رکھی مال کا اوے اپنے ہی در تے چکائی رکھی مال کا سدھے راہ پائی پائی رکھی مال کا اوے دیتے تو حدیث تے قرآن مال کا کیویں میں پلاواں تیرے احسان مال کا کنے بڑے احسان نے اوے قدرتاں دے رنگ تیرے لکھاں مال کا قدرت دے رنگ تیرے لکھاں مال کا ویکھنے نو دتیاں تو اکھاں مال کا اوے ہر پاسے دسے تیری شان مال کا کیویں میں پلاواں تیرے احسان مال کا اچھی کو وہ سبحان اللہ اور اگے فرمایا اپنے ہی بوئے تے چکایا مینوں تو اپنے ہی بوہے تے چکایا مینوں تو ہوراں کولو مال کا بچایا مینوں تو اوہ مشکلاتوں کیتیاں آسان مال کا تیرے کیویں میں پلاواں تیرے احسان مال کا عقیدہ مینوں دتا تو اے ٹھیک مال کا مننے آنے تیرا کوئی شریک مال کا عقیدہ مینوں دتا تو ٹھیک مال کا مننے آنے تیرا کوئی شریک مال کا اور دتا مینوں دین تے ایمان مال کا کہو سبحان اللہ دین تے ایمان دی بڑی بڑی دولت ہے یہ اللہ نے اپنوں عطا فرمائی ہے ہر اختیار تیرے کول مننا ہر اختیار تیرے کول مننا سچے قرآن والے بول مننا اور رحیم تے کریم مہربان مال کا کیویں میں پلاواں تیرے احسان مال کا اس واسطے میرے دوست رب کے دعا کی دے کر رب اغفر وارحم وانت خیر الراحمین کہ اللہ ساڑھے گناہ معاف کرتے ساڑھے تے رحم کر کیونکہ تیرے تو بڑا کوئی مہربان کوئی نہیں ہے اللہ کو دعا ہے جو بیان کیتا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے وآخر دعوانا الحمدللہ رب